مہدر شہین اعلیٰ جو تواڑی سانا بگیے جناب محترم بابا محمد رمضان بھٹی گروہ مزور پور ضلع سرگودھا والیاں دی انہاں دی جوگ نے 10 منٹاں چ 188 پھیرے مارے دی پہلی بار کے جناب محترم چوہدری خرم شہزاد صاحب آنما جٹا ضلع جیلم انہاں دے بعد جناب چوہدری منور صاحب ظفرآباد جی